السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام من لا نبی بعدا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق امام الہدا سیدنا ثقلین خواجہ بدر و حنین امام کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے عزیز ساتھیو، رمضان المبارک دا مہینہ بڑی ہی تیزی دے نال ساڑھے تو جدا ہو رہا ہے۔ بڑے باغا والے وہ لوگ، قسمت والے وہ لوگ نے اس مہینے دے روزے رکھے رکھائے اور تاک راتاں نو بھی اللہ نو یاد کر دے رہے۔ جو مقام عالی شان میں اس وقت تلاوت کیتا ہے، اس دی اندر اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دی ایک صفت دا ذکر کیتا ہے۔ اس صفت دا نام در گزر کرنا
کوئی غلطی کر بیٹھے او دی غلطی نو معاف کرنا ہے۔ بہت بڑا عمل ہے۔ آج جڑی محفل ہے نا، عام محفل نہ سمجھو، اس محفل دے اندر رب دے فرشتے بھی موجود نے۔ اور ایک صاحب دل نے بڑی سونی گل کیتی ہے سمجھان واسطے، جس مجلس وچ کوئی عالم فاضل واز کلام سناوی تے صفا بنا کر سنن فرشتے، اے مجلس بخشی جاوی۔ اس واسطے بڑے سکون دے نال بیٹھو، اللہ دی رحمت اتر رہی ہے انشاءاللہ الرحمن، اللہ دا فضل ہوئے گا، تاک رات اللہ دی خیر و برکت بھی اتر رہی ہے۔ اور حدیث پاک اندر موجود ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ در گزر کرنا سکھ لے، یعنی دوسرے نو معاف کرے، سمجھو کہ وہ کامیاب اور کامران ہے۔ اس حد تک فرمایا، ایک آن والا اللہ دے پاک پیغمبر دے کول آیا ہے، آ کے آندہ سونیا محبوبہ کوئی وصیت اور نصیحت سانو کر دیو۔ نبی پاک نے فرمایا غصہ نہ کر۔ پھر نبی پاک نے فرمایا سونیا کوئی نصیحت کرو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا غصہ نہ کر۔ پھر کہندہ سونیا کوئی نصیحت کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غصہ نہ کر۔ یعنی 3 دفعہ لفظ دہرائے، پتہ چلتا ہے کہ اے صفت آپ دی زندگی دا ایک حصہ جو کہ بڑے دکھ اور مصیبتہ دے نال گزارے، اس دے باوجود نبی پاک در گزر کر کے وہایا۔ کسے نو معاف کرنا بڑا اجر اور ثواب ہے۔ جدو معاف کرو گے، کسے دی غلطی نو در گزر کرو گے، معاف کرو گے، بڑے بڑے کار سور جان گے۔ کارا دے اندر فساد نہیں پیوے گا، آپ دے اندر لڑائی نہیں پیوے گی، جدو اے کام نبی دے دسے ہوئے پیغام نو سناؤ گے۔ اس حد تک فرمایا کل قیامت دا دن جدو قبر اندر قبر دے وچوں اٹھاں گے، ننگے ہوواں گے، جسم تے کوئی لباس نہیں۔ فرمایا صحابی آندے نے سونیا آپ دی بیوی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیا نے سونیا محبوبہ آدھیوں کے جدو قبر جو اٹھاں گے، مرد تے عورتاں ننگے ہونگے، کیا سونیا مرد عورتاں والے ویکھنگے نہیں؟ فرمایا عائشہ او گڑی ایسی ہے کسے دی جرت نہیں پیوے گی کسے وال آنکھ چک کے ویکھ لے، او دن ایڈا ڈاڈا ہوئے گا، او گڑی ایسی سخت ہوئے گی۔ اس واسطے فرمایا جدو قبر جو اٹھنا ننگیا ہونا ہے، فرمایا لباس کوئی نہیں ہونا، آہر کار لباس ملے گا، جنتی لباس ملے گا، انہوں لباس ملے گا جڑا اس دنیا تے لباس دی گارنٹی دے گا۔ ہونو گارنٹی ہے بھی ہے
نبی پاک نے فرمایا دنیا دے در گزر کر کے گیا ہے، کسے دی غلطی نو معاف کر کے گیا ہے، کل قیامت دے جدوں جسم تے لباس نہیں ہوئے گا، کسے نو معاف کرنے والا جڑا بندہ ہے، فرمایا اللہ انہاں نو جنتی لباس عطا کر چھڈن گے۔ میں ایک روایت اندر پڑھ رہا سا، انج جنت دے اندر رنگ برنگے کپڑا لباس پیا ہویا جویں ساڈیاں دکاناں تے کوئی کھدر دا کوئی ٹویرے دا کوئی کیویں دا، فرمایا رب نے جنتی انج لباس رکھیا ہویا تے رب فرماندے نے او معاف کرنے والیا دنیا تے در گزر کرنے والیا اے لباس پیا ہویا پسند کر لے اللہ تینوں او عطا کر دیں گے۔ اے جے اے کم اور قرآن پاک نے نا تائیں واضح طور دے اعلان فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان سنا دے والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ فرمایا جڑا در گزر کردا ہے کسے دی غلطی نو معاف کر چھڑدا ہے لوکاں نو معاف کردا ہے واللہ یحب المحسنین اے نیکی کرن والے نو اللہ اپنا دوست بنا لیندا ہے۔ پتہ لگ گیا نیکی جیڑی اے نیکی ہے بڑی وسیع نیکی ہے، عام نیکی نہ سمجھو، اس در گزر نو معاف کرن جڑا کردا ہے بڑے بڑے گھر سور جاندے نے، بڑیاں بڑیاں بلادریاں درست ہو جاندیاں، لڑائیاں ختم ہو جاندیاں نے۔ اس وعدے اللہ دے پاک پیغمبر دی صفت لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اے میرے آقا دی سیرت میرے آقا دا نمونہ ویکھیا جے نبی پاک علیہ السلام پہلے طور تے آپ نمونہ بن کے پیش آئے نے۔ حدیث پاک اندر موجود ہے میرے پاک پیغمبر دا ایک صحابی ہے آپ دا گلا میں جیدہ نام حضرت زید خود بیان کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام دا گلا میں فرمان دینے میں 10 سال اللہ دے پاک پیغمبر دی خدمت میں کردا رہا۔ 10 سال، 1 سال بھی نہیں، 2 سال بھی نہیں، 3 سال نہیں، 10 سال اللہ دے پاک پیغمبر دی خدمت کردا رہا۔ فرمایا 10 سال اندر کوئی غلطی انسان دے کولوں ہو ہی جاندی ہے، میرے آقا علیہ السلام نے 10 سال اندر منو اوے کر کے آواز نہیں ماری، منو ڈانٹیا ہی نہیں، منو کوئی چھڑی نہیں ماری۔ اس واسطے میرے آقا علیہ السلام خود نمونہ بن کے آئے نے۔ حدیث پاک اندر موجود ہے اے نبی دا غلام خود کہہ رہا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کس کام واسطے منو بھیجے ہے، میری عمر چھوٹی ہے، میں اپنے ہانیاں دے نال کھیڈن تے آنے لگ گئے ہیں، ایسے ابھی جا فلانا کام کر کے آ، میں تے تو نکل گیا جدوں مسجد تو باہر گیا ہے میرے یار کھیل دینے بیٹھے آنے لگ گیا تے اللہ دے نبی کہندے نے او حالے تک آیا ہی نہیں۔ نبی پاک آپ باہر نکل دینے تے صحابی نو انج پچھوں پھڑ کے گدی تو انج اتوں ہلایا اور تینوں میں کام بھیجے ہے تو تھے تیانے لگا ہویا حضور میں ہونے ہی کرونا میں تیانے لگ گیا
تے نبی پاک علیہ السلام نے کوئی غصہ نہیں کیتا، نبی پاک نے اپنے متھے تے وٹ نہیں چاڑیا، اللہ دے پاک پیغمبران دے کوئی گل نہیں، چل تو کھیل محمد آپ ہی نکل گیا تے کام آپ ہی کراوانگا، والقازمین الغیظ، فرمایا سونے محبوبہ میرے آقا نے در گزر کرندہ حکم سنایا ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، او طیف دا جڑا واقعہ ہے نا حدیث پاک اندر موجود ہے، میرے آقا علیہ السلام بیان، آقا علیہ السلام طیف دی وادی اندر جاندے نے، ویکھو آج دا کوئی خطیب ہوئے، آج دا کوئی عالم ہوئے، او دے آن دیاں بڑیاں خوشیاں کر دے نے، نعرے لائے جاندے نے، تے بڑا کچھ پھول چھڑیا جاندے، اے میرے پاک پیغمبر طیف دی وادی اندر گئے نے، ٹر کے گئے نے، پیدل گئے نے، او یارو میرے آقا علیہ السلام دا، میرے آقا علیہ السلام دا ذہن ایک کوئی ہے، میرے آقا دا دل ایک کوئی ہے، اے میرے اللہ اے بھی مسلمان ہو جائے، اے بھی مسلمان ہو جائے، اے بھی جہنم تو ہٹا کے جنت دا داخلہ مل جائے، اے بھی چنگا ہو جائے، اے بھی نمازی ہو جائے، میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک کوئی دل ہے، میرے آقا دا ایک کوئی ذہن ہے، جدو طیف دی وادی اندر گئے نے، انہا سرداران الملاقاتہ ہویاں، اونا گل کوئی نہیں منی، ہدایت کی دے آتے اندر اللہ دے پیغام دینا چاہیے دے، میرے پاک پیغمبر علیہ السلام اونا تینہ سردارہ نے ملاقاتہ ہویاں، اونا انکار کر چھڑیا ہے، انہ دے انکار دے باوجود میرے آقا واپس نہیں آئے، میرے پاک پیغمبر علیہ السلام پیچھے نہیں اٹھے، پھر انہ میرے آقا ایک اتی جگہ تے کھلو گے، اللہ دی توحیدہ پیغام سنایا ہے، اللہ دی یکتائی دا اعلان سنایا ہے، او لان کیے قولو لا الہ الا اللہ، اللہ دی یکتائی دا اعلان کیتا ہے، اتلو اعلان ہویا ہے، اتلو انہا سرداران لنڈے بدماش میرے آقا دے پیچھے لا چھٹے نے، انہاں نے نوکدار پتھر چولیاں دے اندر پائے ہوئے نے، میرے پاک پیغمبر وال سٹھ دینے، میرے آقا دے جسمات ہرتے وج دینے، خون نکل دے، انہاں مارے آئے میرے آقا زمین تے ڈگ پیندے نے، اے ظالم پھر بھی بس نہیں کر دے، انہاں نے میرے آقا نو بازوں تو پھڑ کے پھر اٹھان دینے، میرے آقا نو پھر مار دینے، انہاں مارے آئے میرے پاک پیغمبر علیہ السلام دا جسم چھڑنی ہو جاندہ ہے، لولان ہو جاندہ ہے، میرے آقا دا سارے جسم تو خون رردہ آن کے میرے سونے محبوب پیغمبر دی جتی مبارک تے آن کے جم جاندہ ہے، تے میرے آقا دا غلام زید میرے آقا دا سر مبارک اپنی گود رکھ لیندے نے، کیسا منظر ہوئے گا، کیسا طریقہ ہوئے گا، دیکھو گل تے چاہی دی سی مان لینی، کوئی چنگی گل کرے تے مان لینی چاہی دی سی، انہاں نے منت باوجود بھی مروایا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا سر مبارک حضرت زید اپنے گود رکھیا ہویا ہے، میرے آقا علیہ السلام ہوش جا آندے نے تے حضرت زید آندے نے، سونیاں تواڈا تے چہرہ پہچانی نہیں جاندا، انہاں ظالمانے مارے آئے، انہاں نقصان کیتا ہے، بچے بڑھے عورتاں نالے سارے ظلم کماوندے،
بچے بڑھے عورتاں نالے سارے ظلم کماوندے پاک محمد اتے پتھر برساوندے ویکھیا جے او مرالی والے دے بسنے والو سانوں تے تبلیغ ایویں مل گئی ہے اونا دے خون دے دے کے ساڑھے تک اسلام پہنچایا بچے بڑھے عورتاں نالے سارے ظلم کماوندے پاک محمد سار اتے پتھر پہ برساوندے او زہمی ہویا جسم نبی دا او جسم زہمی ہویا جسم نبی دا جیویں وگد پر نالا حالت ویک فرشتے کم دے عرش اتالا میرے پاک پیغمبر علیہ السلام نو انہا مارے حضرت زید میرے آقا دا سر مبارک اپنی گود اندر رکھ لیندے نے سونے تو آڈا چہرہ پہچانیے ہی نہیں جاندہ انہا واتے بد دعا کیوں نہیں کر دے فرمایا زید اگر میں بد دعا کران رب سنے گا کہ نہیں فرمایا سونے کر کے ویکھو تے صحیح میرے آقا نے زامی ہاتھ اللہ والا اٹھا لیندے نے اپنا زامی چہرہ بھی اسمان وال کر لیندے نے اوے مرالی والے دیو بسنے والو او چہرہ زامی کر چھڑے ہے او جسم زہمی کر چھڑے ہے جدیاں قسم آسمان تے رب اٹھاندے نے آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی میرے آقا دا سونا چہرہ جس چہرے دیا قسم اللہ آسمان تے اٹھا دینے اس چہرہ زامی کیتا ہے میرے آقا آسمان وال چہرہ کیتا ہے اے میرے اللہ جنہ منو مارے آئے میرا جسم لولہان کیتا ہے اے میرے اللہ اے تے پہچان نہیں سکے اے میرے اللہ انہا سارے انو ہدایت عطا کر چھڑ صحابی آدھے نے میں تے بد دعا دے متعلق کہہ رہے ہیں تے میرے آقا علیہ السلام فرمان دے نے او بستے بسنے والو خدا دی قسمیں اگر چاندے دے بدلے لے سکتے سن سب کو جو ہو سکتا سی میرے پاک پیغمبر در گزر کر دے رہے نے انہا دیا غلطیاں نو معاف کر دے رہے نے کیونکہ میرے آقا علیہ السلام اس کائنات دے اندر آئے وما ارسلناکا وما ارسلناکا الا رحمت للعالمین فرمایا جتھے جتھے اللہ رب العالمین اتھے مصطفیٰ رحمت للعالمین والقازمین الغیظ فرمایا میرے جڑے دوست نے میرے جڑے یار نے او در گزر کر دینے معاف کر دینے کسے تے ظلم دینا میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم صحابہ بھی موجود نے مسجد نبوی ہے میرے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے نے ایک آن والا آیا آندے سار اے مسجد نبوی دے اندر بشاب کرن لگ دائے میرے آقا علیہ السلام دے صحابہ اگے ودے نے لگے نے ہٹان لگے نے مارن تے میرے آقا کہندے نے کھلو جو صحابہ انہوں بشاب کر لین دیو انہوں بشاب کر لین دیو میرے آقا علیہ السلام ان رحیم میرے پاک پیغمبر ان رحیم بشاب کیوں کر لین دیو ایوی ایک حکمت دی بات ہے جدوں بشاب کردہ ہوئے انہوں کچھ نہ کو کئی بیماریاں لگ جاندیاں نے اور یارو میرے آقا ان رحیم اینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ان رحیم نے دیکھو نا تکلیف و دوسرے نو دیئے تے اپنے تے پریشانی آن دیئے فرمایا انہوں بشاب کر لین دیو بشاب کر لے آئے فرمایا سجنہ میرے قریبا چاندے تے ڈانٹ دے بھی چاندے تے مرواوی دین دے میرے آقا علیہ السلام نے در گزردہ حکم سنایا والقازمین الغیظ فرمایا میرا بندہ اوئے کوئی ظلم کرے کوئی زیارتی کرے انہوں معاف کر دائے معاف کرنا بڑی پیاری اللہ دے ہاں دوائے اس بات ہے یارو کوئی زیارتی کر دے زیارتی دا مطلب زیارتی ہونی چاہی دی در گزر کرو آقا علیہ السلام اینج بیٹھے ہوئے نے ایک آن والا آندہ ہے تے میرے آقا علیہ السلام دے موڑے تے آدھی کملیے آندے سار او کملی پھڑ دے میرے مصطفیٰ دے گل مبارک دے اندر پا لیندائے تے میرے پاک پیغمبر نو وٹ دے رہے ہے وٹ دیندہ بیا میرے آقا دیاں لو کر دیاں کھمبار آ جاندیاں نے اس چادہ دے نشان پہ جاندے نے میرے آقا دے وٹ تے وٹ دے رہے آئے میرے آقا علیہ السلام پوچھ دے رہے کی وجہ کی گلتی کر بیٹھا آندہ ہے جناب تو آڑے کو بیت المال چ بڑا خزانہ آیا بڑا مال ہے منو بھی دیو اور دسوا کوئی طریقہ ہے لیندہ اوہ جی سمجھو میں ہی لالو میں بازار جانا ایک مانگن والا اور میری کمیز نو پھاڑ لیندہ ہے کھچ دے کدی اوراں دے کری پرا میں انہوں پوچھا جناب کہ میرا کی غلطی آندہ منو بھی مال دیو منو دسو کوئی طریقہ لے آندہ اون جا کے منو مال دیو خزانہ دیو میرے آقا ہس پہ تے انہیں چادر گھر جو بار کڑیے تے میرے آقا مسکرا پہ میرے آقا دی گلتی نو معاف کر چھڑے آئے اے دا مطلب ہے او بندہ بڑا کامیاب ہے کہ دوسرے دی گلتی نو معاف کر دائے اس بات میرے پاک پیغمبر اسلام نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دربار دے سامنے بیٹھے ہونگے دو بندے اللہ دے سامنے کھڑے نے ایک زیارتی کرن والا تے ایک دوسرا جڑا ہے او دی غلطی نو معاف نہیں کر رہا اللہ دے انہوں معاف کر اللہ دنیا تے بڑی زیارتی کی تھی میں نہیں ہوں معاف کرنا میں انہوں بدلہ چاہی دا ہے حالے گلہ باتا ہوں دیا نے بھئیاں سامنے جنتی محل ایک نظر آ جاندہ ہے جنتی محل نظر آندہ ہے
تے اوہی جنہوں رب آندے وہ معاف کر دے بھرا نو آندہ اللہ اے محل کدھے کنوں ملے گا فرمایا جیڑا بندہ ایدی قیمت ادا کرے گا اللہ دی قیمت کی ہے فرمایا جے تو اپنے پرانو معاف کر دیویں گا میں تینوں جنت دے اندر محل عطا کر دیواں گا اندر ربا تو گواہ ہو جا میں اپنے اس پرانو اللہ واسطے معاف کر چھڑے ہے فرمایا اے تیرا محل پتہ لگ دے کہ جدوں در گزر کرانگے اللہ ذوالجلال ایویں دے محل جنت دے اندر تیار کر چھڑیں گے ایک زیارتی نہیں نا کئی زیارتیاں نے حدیث پاک اندر موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج صفا پہاڑی دے کول بیٹھے ہوئے نے دے اللہ اللہ کر دینے اللہ دیا تسبیحات کر دینے پہ ابو جالا آیا اون دے سار آوازہ مار دے اے محمد اے محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی وادی کوئی خیال نہیں کر دے اس ظالم نے اتھوں ہی پتھر ایک اٹھایا میرے آقا دے وال سٹھ دائے او جڑا پتھر ہے میرے مصطفیٰ دے سر مبارک دیان کے وجدہ دے خون نکل ہوندہ کولی امیر حمزہ دا مالک کارے اینا دی لونڈی سب کو جو ویندی ہے بھئی جلدی دا تھلے آئیاں نے اپنا ڈبٹا پاڑے آئے تے میرے مصطفیٰ دا خون ساکت ہے او ڈبٹے دیاں کیسیاں عظمتاؤں گیاں جدے ڈبٹے تے سونے نبی دا مقدس خون لگا ہوئے گا پٹی کی دیئے میرے آقا کار آ جاندے نے میرے آقا علیہ السلام آئے نے نا تے لونڈی نے سارا ہی ماجرہ سنایا سردار جی کی وجہ جیدہ دل کردہ محمد نو مار کے چلا صلی اللہ علیہ وسلم وہ جیدہ دل کردہ محمد نو مار کے چلا جاندہ ہے جیدہ دل کردہ کوئی گال کردہ کوئی کیویں بلاندہ پہ ہم فرمایا سردار جی اگر اس محمد دا باپ بداللہ جیوندہ ہوندہ پھر اس محمد وال کوئی انگل دا شارہ کر کے جاندہ تے کتھے جاندہ اس محمد دا کوئی ویر جیوندہ ہوندہ پھر کوئی گال کڑ کے تے جاندہ تے کتھے جاندہ اس محمد دا کوئی پائی ہوندہ اس محمد دا کوئی پائی ہوندہ کوئی گال کڑ کے تے کتھے جاندہ اے نمانا محمد ہے یتیم کون ایدہ خیال کرنو والا میرے مصطفیٰ علیہ السلام اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے صدار امیر حمزہ اے انج اوہی تیر کمان پھڑیا جڑا شکار واسطے جاندہ سی تے او سدھا ابو جال دی حویلی دے اندر چلے جاندے نے تے ابو جال اپنے یارہ حواریانو کی کہیں دے پیا لو جی آج میں نواں کام کر کے آیا او کیڑا کیتا ہی نواں اے آج عبداللہ دا بیٹا محمد سی دا میں سار پاڑتا جی بڑا نواں کام کر کے آیا تے سردار امیر حمزہ اسی ٹائم اپڑ گئے فرمایا او ظالمان انہوں محمد نو کلا نہ سمجھی نبی دے چاچے موجود نے او تیر کمان کسیا دے او دا سر پار تھڑے آئے تے نالے آکے اگر محمد والو انگل دا اشارہ کرو گے او انگل لا دیتی جائے گی اگر اکھ چک کے محمد والو ویکھو گے اکھ پھوڑ دیتی جائے گی تے میرے آقا علیہ السلام اینج نیویاں پائیاں نے میرے آقا علیہ السلام دے کول چاچا امیر حمزہ آ جاندہ ہے آندہ کیے پتیجیا راضی ہو جا خوش ہو جا چاچا جی کس بات ہی خوشی
فرمایا ابو جہل نے تہاڈا سر پاڑیا سی، میں او دا سر پاڑ کے بدلہ لے کے آ گیا ہاں۔ تے میرے آقا آندے نے میرے چاچا جی مینوں کس بات دی خوشی کوئی نہیں، میرے والوں مکے والے سارے نو مار کے آ جا۔ اور میرے آقا بدلے لے کے راضی ہوندے تے اسی بدلے لے کے خوش ہونے ہیں۔ لو جی کون ہے ساڑھے بالوں کو گال کٹ کے جائے، وہ ایسی ٹیسی کون ہے ساڑھے بالوں کو مار کے چلا جائے۔ اوے بلاؤ یارانو، بلاؤ بلادری نو، سارے کٹھے کر کے آؤ، پتہ لگ جائے گا کون ساڑھے بال۔ اوے میرے آقا علیہ السلام دا کوئی ہوئے تے پھیریے نا، میرے آقا علیہ السلام انجتے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے، منو جے خوش کرنائی، منو جے خوش کرنائی کلمہ بکار دے، سن کے ہوش کھلی حمزہ سردار دیے، چوک مدینے والے احمد محتار دے، میرے آقا علیہ السلام ویکھو بدلے لے کے راضی نہیں ہوندے۔ فرمایا چاچا پڑھ اشہد اللہ الہ الا اللہ، پڑھ لو کچھ نہیں ہو چلا، پڑھ لو لا الہ۔ اوہ اگر اینجی جان نکل جائے سدھا جنت اندر، اینجی جان نکل گئی سدھا، پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ تے آندے کینے سونا پڑھا دیو کلمہ منو، کر لو مرید جی کلمہ پڑھا دیو منو، اے رب دیا پیاریا سرور پڑھایا کلمہ، نعرہ مومنہ نے ماریا، لا الہ والی بولی، لا الہ والی بولی، کالج ٹھار دی چوک مدینے والے۔ پتہ لگا نبی پاک بدلے لے کے خوش ہوندے، راضی ہوندے نہیں، کیوں قرآن کہہ گیا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ، میرے آقا علیہ السلام بدلے لے کے راضی نہیں ہوندے، میرے آقا معاف کر کے راضی ہوندے نے۔ میں قربان جاؤں، میں صدقے جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول مہمان ایک آ گیا ہے، جی میں ساڑھے کول بھی آ جائیں، بڑی مہمان نوازی کری دی ہے۔ آیا نبی پاک نے مسجد نبوی جے او دی جگہ مقرر کی تھی، بستہ خود دیتا ہے، واہ کھوایا پیا، بڑا دودھ پیایا، رات دا وقت ہویا ہے، کھا زیادہ لیا تے دودھ زیادہ پی لیا، اے پتہ نہیں کہ پخانہ کتھے کرنا ہے۔ میرے آقا علیہ السلام دا پاک بسترے نبی پاک نے دیتا ہویا ہے، زور پخانے نے دیتا ہے، او پخانہ بسترتے کر چھٹے آئے، ہون آندہ پریشان ہویا ہے کہ اللہ دے نبی کی آکھنگے، تے نبی پاک دو پہلیں ہے بستر چھڑ کے نکل جاندہ ہے، اینا دی تلوار ہوتے ہی رہ جاندی ہے نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام صبح دو ٹائم مسجد اندر آئے نے، سب تو پہلا میرے آقا آئے نے، تے جدو مسجد اندر میرے آقا تشریف لے آئے
آئے نے فرمایا میں اٹھاواں مہمانوں جدوں نیڑے آئے مہمان نظر نہیں آئے بسترا ویکھیا پخانا پیا ہویا ہے تے میرے آقا علیہ السلام او پخانا او دا اپنے ہاتھاں دے نال صاف کر رہے نے اے جے پیغمبر عزیزن علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم صاف کر دینے پہ تے تھوڑے اگے گیا تے انہوں یار میری تے تلوار ٹنگی ہوئی ہے پھر واپس آیا تلوار لین آیا تے میرے آقا علیہ السلام بستر کپڑا اپنے ہتھی صاف کر رہے آئے جدو ویکھے آئے کہ محمد مسلمانہ دا رہبر مسلمانہ دا پیر اپنے ہتھی صاف کر رہے آئے جدو اے چیز ویکھیے میرے آقا نے ڈانٹے آئی نہیں میرے آقا نہیں آکے او کی کیتا نالے تینو کھان واسطے دیتا ہے نالے تینو پین واسطے دیتا ہے نالے میرا بستر بھی گندا کر لیا ہے پوچھیا نہیں در گزر کر لیا ہے انہوں ڈانٹے آوی نہیں انہوں پرشان بھی نہیں کیتا اپنی ہتھی صاف کیتا ہے جدو اے چیز ویکھی ہے نا تے او مجبور ہو گئے تے آندہ کی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد انہ محمدًا عبدہ ورسولہ میرے آقا علیہ السلام دی حدیث ہے میرے پاک پیغمبر علیہ السلام اینج سفر تو واپسی ہوئی ہے ایک جگہ تے پرو ڈالے آئے جویں کسے نو چھان لبی ہے اتھے اتھے لیٹ جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام ایک ککری دا درخت ہے میرے آقا دی چھاویں لیٹ جاندے نے تلوار ٹانگ لیندے نے ایک چھپدا چھپاندہ ایک کافر میرے آقا دا دشمن بھی آندہ ہے بڑا اینانو موقع ہی چاہی دا ہے کہ حضور کلے ملن تے گن گن کے بدلے لئیے آقا کلے ہی نے صحابہ دودھ تھوڑے ہٹوے نے تے میرے آقا علیہ السلام دی تلوار لاندہ ہے اپنی ہاتھ نال پگڑ دا ہے تے میرے آقا نو تلوار دی نوک دے نال اٹھاندہ ہے تے میرے آقا اٹھ پینے تے آندہ ہے حضور تسی تو آڈا ہاتھ کھالیے تے میرے ہاتھ دندر تلوار ہے کون بچائے گا تے میرے آقا ڈرے نہیں کمے نہیں تے بلند آواز نال میرے پاک پیغمبر دی زبان چون لفظ نکل آئے نے منو اللہ بچائے گا اللہ بچائے گا جدوں بلند آواز نال اے لفظ گیا ہے ظالم کمے ڈرے ہے تلواری دے ہتھی ڈگ پئی ہے تے میرے آقا دے ہتھی آ گئی ہے میرے آقا نے پکڑ لئی تے میرے آقا کی اندے نے اوہ دس تو کھالی ہے میرے ادھے اندر تلوار کون تینوں بجائے گا اے آندہ کیے اے محمد صلی اللہ علیہ وسلم بڑا رحیم ہو تو آڈا باپ بھی بڑا رحیم سی تو آڈا دادا بھی بڑا رحیم ہے فرمایا تو آڈے گولو توکل ہی نہیں بدلے دے تُسی معافی نو زیادہ پسند کر دے ہو تُسی معاف کرنو والے ہو میرے آقا دینے اچھا انہ تینو میرے تے یقین جا محمد تینو معاف کر چھڑیا یارو تسی بھی انج کہہ دو کسے دے نال زیارتی اپنے نال ہوئی ہے کوئی غلطی ہوئی جاندی ہے
کہہ دے اے ویرا پراوا میں تینوں معاف کر چھڑیا، کدی یہ سوچیا ہی؟ اسی آنے چھڑو جی انہیں بڑا ظلم دیتا ہے، میں مر جاؤں کہ میری قبر تے میرا پرا نہ آئے، میں چل مر جاؤں میری بہن بھی میرے گھر نہ آئے، میں مر جاؤں فلانا بھی نہ آ جائے۔ اور یارو تیریاں چیزاں ایتھے رہ گئیاں، اسی کس نبی دے امتیاں، اسی اس نبی دے امتیاں۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ۔ اسی اس نبی دے امتیاں جڑا نبی معاف کر کے راضی ہوندہ ہے، غلطیاں نو معاف کردہ ہے۔ وہ ایتھے بس نہیں، تُسی تے اپنے کئی کار اجاڑ دیتے اس ارادے اندر۔ چھڑو جی پپھیاں بھی نہ ہون ویکھی جائے گی، نہ پتیجے ہون، نہ پراؤن، نہ پہنا ہون۔ اے کیس نبی دا درس تسی سن رہے ہو؟ او نبی پتھر کھا کے بھی دعاواں دے رہے ہیں۔ ویکھو نا جدو فتح مکہ ہوئے، فتح مکہ بڑے بڑے جابر ظالم کافر چودھری اچھی اچھی پگڑیاں والے اے لین سر کم دینے پہ، بڑے کم دینے پہ تے دل چاہے اسی اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی محمد نال بڑے بڑے ظلم کر بیٹھے، محمد صحابہ نوی تنگ کر دے رہے ہیں، اس حد تک میرے آقا بھی کہندے ہونگے نا اوے چودھریو میری بیٹی زینب دے پیٹ اندر ٹھڈے مارے مینوں او بھی یاد ہے، میرے بلال نو تتیاں ریتا دے لٹایا تے مینوں او بھی یاد ہے، میری سمیہ دے دو حصے ہوئے مینوں بھی یاد ہے، مکے دے کافرو امات یا سجدہ کیتا تے مینوں او بھی یاد ہے، کیڑا کیڑا تساں ظلم مکے والیوں کیتا ہے، میرے رستے اندر کنڈے کھلا رہے تے منوں او بھی یاد ہے، میری زلفاں تے کٹا گند پایا تے منوں او بھی یاد ہے، میرے رستے اندر کنڈے کھلا رہے او بھی یاد ہے، میرے خبیب تے میرے صحابہ نو سلی دیتا تے منوں او بھی یاد ہے۔ اور دسو میں ہوں تواڈے نال کیا کراں، تواڈے نال کی سلو کراں، ہن سارے کم دینے پہ آندے کینے اے محمد صلی اللہ علیہ وسلم، تواڈے کولوں بدلے دی کوئی توکل کوئی نہیں، تواڈا باپ بھی بڑا رحیم، تواڈا فلانا بھی بڑا رحیم، تسی بڑے اچھے ہو، تواڈے کول بدلے دے توکل کوئی نہیں، اس وعدے لا تسریبا علیکم اليوم یغفر لکم وہو ارحم الراحمین۔ اور جاؤ مکے دیو چودھریو، اگر محمد اے توکل لے کے بیٹھے ہو، محمد نے توانو سارے انو معاف کر چھڑیا۔ اے جے درگزر کیڑا دکھ نہیں جو مکے دے کافرہ نے میرے آقا نو دیتے ہون، آئے میں صدقے قربان جاواں، میں واری جاواں، آخری بات کردہ چلا جاواں، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حنین دی جنگے، حنین دی او بولو
حنین دی جنگے تے میرے آقا نو اللہ نے فتح عطا فرمائے بڑی خوشی ہے اس حنین دی جنگ دے اندر میرے پاک پیغمبر السلام دی دودھ دی جنہیں دودھ پہ آیا حلیمہ اونا دی تی شیمہ بھی قید ہو کے آئی ہے کافر نے لے مسلمان نہیں ہوئے قیدی آئے نے ویکھے آجے میرے آقا کیسا سلوک کر دے نے حلیمہ شیمہ سنے بلادری سنے کنبہ قبیلہ میرے آقا نے قید کر کے نبی دے کو لے آندہ اے دور ہی آندی ہے بھئی اور نبی دے او پروانے ہو اور نبی دے مننو والے ہو تو آڈا نبی کتھے وے نی بی بی تو کی آخن ہے تے بی بی آندی ہے جدو سامنے لے آؤ گے سارے راز کھول جان گے جدو میں سامنے ہو آنگی سارے راز کھول جان گے میرے آقا علیہ السلام دے صحابہ لے کے آئے نے سار ننگائے پیری جتی کوئی نہیں میرے آقا علیہ السلام دے کول آئیے تے شیمہ بہن بھی ہے وہ میرے بستے دے بسنے والو تو سکی پینا دا حق مار دینا ہے پینا دا حق مارنا مسلمانی کس بات دیئے تو تے تکے مار کے پینا نو بار کرنا ہے عید نہ دینی پہ جائے کچھ شائی دینی نہ پہ جائے او ماوانو تنگ کرنے والو او ماوانو پریشان کرنے والو پتا جے ماں دی کنی عظمت کنی شان میرے آقا علیہ السلام نے فرمایا اوہ لوگو انہا وال بڑھے والدین دی بد دعا دے کولوں بچو انہا دے کولوں دعا لینیے تو اڈا پیو عمدہ ترین جنت دا دروازہ ہے تو اڈی ماں بہش دے اندر پیرا تھلے جنت دے اگر انہا دعانو تنگ کر لیا سمجھو کہ جنت تو آنو نہیں ملنی اس وقت ماں دا بھی خیال کرو ویکھو میرے آقا دی ماں دنیا تے کوئی نہیں رہی میرے پاک پیغمبر دا باپ عبداللہ بھی نہیں رہا تے میرے پاک پیغمبر نے اس حلیمہ سعدیہ دا دودھ پیتا ہے اے قیدن ہو کے آئی ہے تے میرے آقا دے کول سامنے وے سارے حالات دس دیئے اے محمد صلی اللہ علیہ وسلم میں تینو دودھ پہ آیا تے پین شیمہ کیا دیئے اے میرے ویرا میں تینو کھڑان دی رہی ہیں میں تینال پیار کر دی رہی ہیں میں تینو لوریاں دے دی رہی ہیں تے میں تینو آن دی رہی ہیں یا ربنا اب کلنا محمدہ یا ربنا اب کلنا محمدہ اے محمد میں تینو اتھاں تے اٹھا کے میں کھلان دی رہی ہیں اے انج بازو تے تھوڑا جا کپڑا ہٹایا فرمایا لاڈ نال کھیل دیا ہوئے اے میرے ویرا دندی وڈیے حالے تاک نشان باقی نے سارا پتہ دسے تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام سمجھ گئے اے میری ماں اے میری پیر شیمائے تے صاحب دل کی اندہ سنوے پیروں پیران دیا پیرا سنوے پیر پیران دیا پیرا بیٹھائیں وچ کچھری میں پردیسن دور دراڈی گال سن تو ایک میری اسیں غریب کنگال نہ مانے اسیں غریب کنگال نہ مانے تجھے سردار او چیرے
डर दुखां दियां गल्लां करनियां मैं कुछ नाल तेरे निक्या होंदिया मैं वेखी सी तेरी शक्ल प्यारी बुढ़िया होया आकर वेखिए हुण मैं दूजी वारी सुन वे वीरा बदर मनीरा सुन वे वीरा बदर मनीरा आलम दे सरदारा मैं हाँ तेरी पैन